تے حضرت عقبہ بن نافع صحابی رسول پانی مک گیا افریقہ دے جنگلاں وچ تے آپ جناب نماز پڑھن لگے تے جدوں اج ہاتھ چکے پانی واسطے تے آپ دے گھوڑے نے انج پیر ماریا تھلو چشمہ نکل آیا. میں آکھا عقبہ بن نافع حضور دے کندھیاں تے سوار نہیں ہوئے صحابی ہیں تے انہاں دے گھوڑا پیراں نالوں پانی کڈے تے حسین دا گھوڑا نس جانا ہے انہیں پانی کیوں نہیں کڈیا پار. ایسے یہ جی آل بیت دی شان بیان کرنے قوت ہوندے ہیں زور نہیں. مجدد صاحب تے حضور دی اولاد چوں نہیں حضرت عمر دی اولاد چوں قلعہ گوالیار نو انج ویکھیا تے وہ پھٹ گیا. کیوں جی 1000 سال بعد ہوئے نا 1000 سال بعد مجدد الفسانی قلعہ گوالیار دی دیوار اتنی بڑی جو لاہور قلعے دی تسی دیوار ویکھی انج ویکھیا تے دیوار پھٹ گئی. 1000 سال تو بعد حضور دی اولاد بھی نہ ہون تے امام علی مقام جی تے انہاں تو زمین نو ویکھتے تے زمین پھٹ کے چشمہ نہ باری جاری کر دیں. کیوں جی او بچی ایک تو ملالہ ہے نا کھوتی اے ملالہ کھوتی یہ کہہ دی سلمان رشدی والا مسئلہ ہے میں مولوی جذبات آ گئے. میں آخیا جذبات کلمہ جو پڑھیا امریکی ڈالر کھاتے ہوتے تو پھر نہ جذبات جانے جدو کلمہ پڑھیا تو پھر اتنے تو جذبات فطرتی ہیں ایسے تو فطرتی جذبات ہیں. جب جس نے کلمہ پڑھا کہتے جی مسلمان ایسی جذبات میں آ جاتے ہیں ان کو جو ہے وہ عقل و دانش سے بات کرنی چاہیے. میں آخا نابینا صحابی تو تلوار چو کے ٹر پہ کیوں جی حضرت محیصہ یہ چھوٹے بھائی محیصہ بڑے حضرت محیصہ نے حضور نے فرمایا جائے میرے فلانے دشمن نو مار گیا اے مار آئے انہاں دے بڑے بھائی جے مسلمان کوئی نہیں ہوئے محیصہ انہاں اندر انہوں ملامت کی تھی. حضرت محیصہ نے فرمایا نالیکا اسی تے یہودیاں کول قرض لیندے رہے اے تیرے ڈیڑھ دا جڑا خون ہے یہ بھی یہودیاں کول قرض ہے نا تو اپنے نبی دے کہنے تے یہودی نو مار آیا. حضرت محیصہ اپنے برات ہاتھ پکڑیا حویصہ دا فرمایا اندر گل کیتی تو حضور دی امت نو پتہ نہیں لگنی. اپنا ہاتھ پکڑیا برات دا میدان وچ لے آئے صحابہ کو فرمایا یلوم ابن امی لو مرت بقتلہ لطبقت ظفراہ بابیض قابضی. فرمایا میرے معبود دے غلاموں اے میرا ماں جایا برا نہیں کیا اے میرا ماں جایا مینوں ملامت کر رہا کہ میں اپنے نبی دی گل من کے یہودی نو کیوں ماریا تے فرمایا تسی گواہ رہنا کہ مینوں حضور فرمان میں دی دوڑ ملا دینا. اے محبت این محبت مپرسا عشق اقبال کہندا ہے مپرسا سے واضلی رنگی عشق ہر رنگے کے خواہی سر برارت. اقبال کہندا حضور دے عشق دے بارے مت پوچھ تے عاشقاں دے بارے مت پوچھ تو جویں چاہویں حضور دا عاشق تے ننجے نظر آئے گا تو جویں چاہویں. حضور نال محبت کوئی پوچھ کیسا کرنی لوگاں کو پوچھ کے ٹوٹ کے کرنی انے واہ کرنی حضور نال محبت انے واہ محبت غیر مشروط محبت حضور نال. دنیا تے اور کوئی بندہ کہے جا پیو مار آیا نہیں گل منی جائے گی.